صلی علی محمد بولنا ثواب ہے سارے پڑھو اللہ دان بولن دی توفیق دے بولنا اس سے جدا بولنا میرے مولا پسند ہونا بولو صلی علی نبینا صلی علی محمد تیرے ہی نام سے ہر ابتدا ہے تیرے ہی نام تک ہر انتہا ہے تیری حمد و ثنا الحمدللہ کہ تو میرے محمد کا خدا ہے تے منزل یادی او پوچھتا ہے او جڑا واقف کار نہ ہوئے ہوتا ہے قبر حشر دا ڈر اونوں جڑا خدمتگار نہ ہوئے تے میرے کفان دے وچ ان لکھ تحفے جے کر اعتبار نہ ہوئے ہر تار بڑے پئی نام علی دس بیڑا پار نہ ہوئے تیرا نام زبان رہے میری اور کوئی دعا نہیں تیرا نام زبان رہے وہ گھڑی بھی آئے گھڑی گھڑی وہ گھڑی بھی آئے گھڑی گھڑی کیوں گھڑی والوے خدائے تے دو گھڑیاں حضور دے نہ کر دے تیری زندگی دا بٹن ہاتھ ہو دے جدو مرضی ہو دی ٹھا کر دے آتن آستا علی دیا پترانا وہ بھری محفلت کرم دی چھاڑ کر دے اللہ آکھیا بخشا گا سب امت کملی والے علی کی گئی ہاں کر دے وہ گھڑی بھی آئے گھڑی گھڑی تیرے در پہ ہو میری حاضری ہو میری لاج رکھنا نبی یہ در حبیب کی بات ہے تیرا نام زبان رہے میں بروں سلا برا صحیح میں بروں سلا برا صحیح فخر دے ہے کیوں سونے محمد مصطفیٰ دی امتیاں میں تن پاک منر آئے فخر آئے نا سا اس دروازے تھا منے دے کام کی ہونا ہے گھبرانا نہیں یہ خلق سے نیت نال منے وچ محشر دے جدو اسی ہوئے حاضر اگو کھڑے نہ ہوئے تے گال کر لئی لے کے قبر تو پھولے سرات توڑی اسی کتنے بھی لڑے تھے گال میں بروں سے لا برا
ایڈا کوئی امیر ہوئے آخر موت، ایڈا کوئی فقیر ہوئے آخر موت، امیر غریب ہر کس مرنا ٹر جائیں، قبر جائیں، فرشتیاں پوچھنا من ربوں کا من دینوں کا، پر انہوں نے خبرنا جنا خلوص میں اتنا منیا کیونکہ آقا دا قبر وچ بھی آمد ہونی ہونا کیے وچ من قبر دے منکر نکیر آکے میرے نال کر دے حساب کتاب رہ گئے اوکھی بن گئی میری جان اتے میرے واسطے سب عذاب رہ گئے ہویا کی میں بروں سے نہ برا سہی میں بروں سے نہ نام دکھلتے ہو بے مثال او گھر علیدہ گھر علیدہ گھر علیدہ بے مثال گھر علیدہ تے گھر علیدہ اتھے وس دیا اس گھر دیا کوئی گھر نہ آکے وس دے اس گھر دیا کوئی گھر نہیں اتھے وس دیا انہاں دے مین گیٹ تے لکھیا انما یرید اللہ لیذہبانکم الرجال البیت ویطہرکم تطہیرا اس دروازے تے فرشتان خیالا ویطہرونکم اعمالا بہم مسکینا ویتیما واسیرا عام گھر نہیں اس گھر وچ نبیوں دا سردار رہندا اس گھر وچ ولیاں دا سردار علی بادشاہ رہندا اس گھر وچ جوان جنت سردار دوے وراثت تے حسین رہندے اس گھر وچ دیا کدی سردار میری پاک شہزادہ حرم اس کو میں پیانا بے مثال او گھر علیدہ گھر علیدہ گھر علیدہ ایک بار میرا ہاتھ اٹھا کے علی بادشاہ نے حق میں حسین دے باب دے حق میں سارے آنکھوں بے مثال او گھر علیدہ گھر علیدہ ہوئے بھورازات صفات اندر کبھی کبھی نکانے ہو نہیں کرنا ہوئے بھورازات صفات اندر کبھی کبھی نکانے ہو نہیں کرنا بھاو نوریاں دا سردار ہوئے وہ تھی کبھی نکانے ہو نہیں کرتا کوئی شرط خون حلال ہوئے بندہ علی نکانے ہو نہیں کرتا بے مثال او گھر علیدہ گھر علیدہ جب بھی سانو لوڑ کی ہے وہ جگ پہ ہے در نجوڑ کی ہے جگ تو بھارا کم پیو مرے پیو مرے سر ننگا ہو گئے کہ ویر مرن کنڈ خالی ہو بابا جائے محمد بخشا کہ کون کرے رکھوالی او ماں مرے تے پیکے مکدے تے پیو مرے گھر للا شلویر کسے دے نہ مرن محمد بخشا اے اجڑی جاندہ آئی میلا بار مختار شاہ اللہ تیری عزت بھی دے صحت بھی دے زندگی بھی دے حال حوال دیا کہ تو پوچھنے اے ساڑھے دیوں خوشیاں میں ڈال گئے سانو ساڑھے او چھوڑ کے سکتی کسے اور سکت چہرہ لگئے اسی بھی بلائے
ٹر گیا میرے دل دا جانی تے میں ککھاں وانگوں رل گئی پھلا نالوں میری نازک جگڑی تے جڑی وچ کڈیاں دے رل گئی آن شبا جوانی میری او جڑی اکھروں بن کے ڈل گئی آ یوسف شاہ تیری یاد نہیں بھولی باقی عرش جگ دی بھول گئی او لیا رہوالے رب دے کہ میرے چار دناں دے اس دنید مبارک ہو سی کہ جس دن پھر ملا دے او پتر مرے تے امید ہوندی ہے وقت دے سی ذات خدا دی شلویر کسے دے نہ مرنے ہو راہی بھول شکل وندی پیو مادی اولا یار حوالے رب دے او ملیے جاتی باری اس ملنے نو یاد کرے سو تیرو سو عمرہ